بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، پاکستان دی وڈی بدنصیبی اے کہ ایتھوں دا حاکم طبقہ ہمیشہ اجیہا چور راہ لبھدا اے جیہدے نال عام بندے دا بھلا ہووے نہ ہووے، پر اوہدی لنگوٹی بچی رہوے۔ ایہناں چور راہواں دی سیاست نے ساڈی قوم نال اوہ ظلم کیتا اے جیہڑا شاید اوہناں ظالماں وی نہیں سی کیتا جیہڑے ایتھے حملہ آور ہوئے تے ساڈی رہتل نوں مڈھوں مکاندے مکاندے آپ مک گئے۔ ایہہ زندہ سن تے تاں وی اوہناں اتے لعنتاں ودھدیاں رہیاں تے مر مک گئے تے فیر وی ایہناں لئی خیر دا کلمہ کسے مونہوں نہیں نکلیا۔ پنجاب دا خطہ اس قدر بابرکت تے خلوص نال بھریا ہویا اے کہ جس نے وی ایہدے نال تھرو کرن دی کوشش کیتی، تاریخ ہتھوں چنگی طرح ذلیل و رسوا ہویا۔ رسوائیاں دیاں ایہناں کہانیاں توں سبق حاصل کیتوں بغیر اج دے حاکم وی پنجاب دشمنی دا رویہ اختیار کر کے لسانی بنیاداں اتے نفرتاں دا بی بیج رہے نیں۔ پنجاب دی اک واری فیر ونڈ دی گل کر کے اجیہا چور راہ لبھیا جا رہیا اے جتھے ایہناں نالائقاں دے کرتوت اس شعبدہ بازی پچھے لک جان۔ عام بندہ بھکھ ننگ دا گلہ بھل کے ایہناں سیاستداناں دی گندی سیاست دیاں چالاں وچ ہی گواچیا رہوے۔ پی ٹی I توں پنجاب نوں بڑیاں امیداں سن۔ ایہدے باوجود کہ اس جماعت نے جنوبی پنجاب صوبے دا نعرہ لاؤن والے فصلی بٹھیریاں نوں کچھل چک کے ایہناں دی ہاں وچ ہاں ملائی، عام پنجابی دا خیال سی کہ شاید حکومت وچ آ کے عمران خان ہوری جنوبی پنجاب دے دکھ دور کر کے محرومی دا احساس مکان گے تے پنجاب دی ونڈ دی گل کرن والیاں دے شکوے دور ہو جان گے۔ پر ہن حالات مختلف نیں۔ عمران خان ہوراں وی اوہی رویہ اختیار کیتا اے جیہڑا اوہناں توں پچھلے سیاستداناں دا سی۔ اوہ وی فصلی بٹیریاں دے اوسے ٹولے دیاں گلاں دے گالڑ بنے ہوئے نیں جنہاں اوہناں توں پہلے سیاستداناں نوں کھوہے سٹیا تے فیر اتوں مٹی وی پائی۔ میرا مطلب ایہناں مخدوماں، جاگیرداراں تے اوہناں سیاستداناں نال اے جنہاں جنوبی پنجاب وچ محرومیاں دی فصل بیجی، اوتھے سکول بنن دتے تے نہ ہی اوتھوں دے وسنیکاں نوں ایہہ ترغیب دتی کہ بالاں نوں علم دی روشنی دے کے اسی ترقی ول سفر کر سکدے ہاں۔ ایہناں ظالماں اپنے ڈھڈ تاں بھرے، پر غریباں نوں پین والا صاف پانی تک نہ دے سکے۔ ایہناں دے اپنے علاج تاں ملکوں باہر وی ہوندے رہے، پر عام بندہ سڑک تے اڈیاں رگڑ کے مردا رہیا۔ ایہہ اوہ ظالم نیں جنہاں زخم لا کے ایہہ دعویٰ کیتا کہ ہن ایہدا علاج وی اوہناں کول ہی اے۔ اج پنجاب دی ونڈ دی گل کرن والیاں توں پہلاں تے پچھلے 30 سالاں دا حساب منگیا جائے کہ اوہناں اپنے خطے واسطے کی کیتا۔ ایہناں بدبخت ظالماں توں پچھیا جائے کہ بار بار منتخب ہو کے وزارتاں دیاں موجاں لٹن والیاں عام بندے دی کیہڑی سیوا کیتی؟ جے ایہناں ظالماں لاہوروں دور وسدے پنجابیاں دا لہو ہی پیتا، فیر اسی ایہناں نوں اجیہی گندی سیاست نہیں کرن دیاں گے جیہدے وچ پنجاب دی ونڈ دی گل کیتی جائے۔ پنجاب نے پہلاں ہی بڑا ظلم برداشت کیتا اے۔ اس صوبے نے اپنے حصے دے وسائل دتے، دوجیاں دی ہمیشہ مدد کیتی، پر جواب وچ ایہنوں مندا ہی بولیا گیا۔ ایہنے بلوچ بھراواں نوں ہمیشہ سر اکھاں تے بٹھایا، پر جواب اوتھوں پنجابیاں دی لاشاں دی صورت وچ ملیا۔ ایہنے بھٹو نوں لیڈر بنایا، پر اوہدی احسان فراموش جماعت نے وی ایہنوں ہمیشہ بندہ ہی بولیا۔ کے پی والیاں دے مہنیاں دا جواب وی اسی محبت نال ہی دتا۔ ہن پنجاب دی برداشت جواب دے رہی اے۔ ہن پنجاب ایہہ برداشت نہیں کرے گا کہ کوئی وی کتا بلا اٹھے تے پنجاب دے وجود تے بھونکنا شروع کر دے۔ پنجاب پنجابیاں دا گھر اے۔ اس گھر دی ونڈ کرن دی سوچ کسے طور وی قبول نہیں کیتی جائے گی۔ اسی وزیراعظم عمران خان اگے بینتی کرنے آں کہ جناب، سیاست کرن دے ہور وی 100 بہانے نیں۔ تسی خدمت نہیں کرنی، نہ کرو، پر پنجاب دی ونڈ دی گل کر کے ساڈے سینے چھانی نہ کرو۔ ہاں، اسی چھوٹے انتظامی یونٹ بنان دے حق وچ ہاں، جیہڑا کہ ویلے دی لوڑ اے، پر ایہہ یونٹ سندھ، بلوچستان تے کے پی کے وچ وی بننے چاہیدے نیں۔ جے دکھ جنوبی پنجاب دے وسنیکاں دے نیں، تے فیر ایہدے نالوں ودھ غربت اندرون سندھ تے بلوچستان وچ اے۔ تسی ترقی دا اک پیمانہ رکھ کے پورے ملک دا جائزہ لوو، فیر فیصلہ کرو کہ انتظامی یونٹ کس صوبے وچ کنی تعداد وچ بننے چاہیدے نیں۔ جے تسی ایہہ آکھو کہ سندھ تاں مقدس دھرتی اے یا فیر کے پی کے دی ونڈ غیر فطری اے، تے فیر اسی تہانوں گلمیوں وی پھڑاں گے تے ہر اوہ کم کراں گے جیہڑا کوئی غیرت مند اپنے گھر بچان واسطے کردا اے۔ میں اک واری فیر اوہناں فصلی بٹیریاں دے کنوں ایہہ گل کڈھ دینا چاہنا واں کہ اوہ اپنے لوکاں دیاں محرومیاں دور کرن دی گل کرن، نہ کہ اپنیاں حرام خوریاں اتے پردہ پان واسطے پنجاب دی ونڈ دا غیر ملکی ایجنڈا اگے ودھان۔ پنجاب دے راکھے ایہناں بدبختاں دا علاج کرنا چنگی طرح جاندے نیں۔ پنجاب دی ونڈ دی گل کرن والے بے غیرتاں اتے لکھ لکھ لعنتاں تے پنجاب دی دھرتی دے غیرت مند پتراں نوں ست سلاماں۔ اجازت دیو، رب راکھا۔